سیرت سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال قرآن و حدیث کے اندر چند گزارشات تواڈے سامنے رکھاں گا۔ حضرات، آج اگر دیکھا جائے ساڈے معاشرے دے اندر جس نو قرآن تے حدیث دا علم کوئی نہیں، جس نو قرآن دی آیات دا سیاق و سباق دا کوئی علم نہیں، حدیث مصطفیٰ دے براق نو دیکھیا کوئی نہیں، ہر ایرا گہرا نتھو صحابہ دی ذات دے تام و تشبیہ کرتا ہے، لیکن افسوس اس بات دا بھی کہ کاش انہیں کدی رب دے قرآن نو پڑھیا ہوندا۔ اس قرآن دے اندر اللہ نبی دے یاراں دا تذکرہ کن کردے نے؟ اللہ فرماتے نے والسابقون الاولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا۔ اللہ فرماتے ہیں او سابقین، پہلے سبقت لے جان والے، اللہ فرماتے ہیں ایک کیڑے بندے نے اے جدوں میرے سونے نبی نے اللہ نے حکم دیتا ہے سونیا ہن تو مکہ چھڑ کے مدینہ دی طرف اپنا رخ کر لے، اے سونے نبی علیہ الصلوۃ والسلام دے نال اے جڑے صحابہ چل کے گئے نے، اللہ فرماتے ہیں والسابقون الاولون من المہاجرین، انہاں گھر بھی چھڈ دتے نے، انہاں کاروبار بھی چھڈ دتے نے، انہاں دنیا دا مال و متا بھی چھڑیا ہے، انہاں سب کچھ چھڑیا ہے، انہاں کس چیز نو پکڑیا ہے؟ انہاں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے دامن نو پکڑیا ہے۔ اے کون نے؟ اے صحابی رسول نے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اے سینہ پاک تے اترن والی رب دی کتاب ہے۔ اللہ فرماندے نے اے محبوب کبریا جناب محمد